السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے تسی خیریت نال ہوسو۔ میں تہاڈا میزبان، تہاڈا سجن، تہاڈا بیلی، تہاڈا متر محمد علی خضر۔ تے تسی ویکھدے ہو اپنا چینل پنجابی وسیب۔ جناب، پنجابی سوانج نمبر 4 دے وچ تسی حاضر ہو۔ جناب، اج میرے نال بہت بڑے شخصیات، جناب، میں تہانوں تعارف دینا چاہ رہیا۔ میں جناب ساہیوال توں کم از کم 17-18 کلومیٹر دور 74/5L کڑیانہ والا، میں اوتھے جناب پہنچیا۔ میں اوتھوں سوچیا کہ میں جانا ہے اج دوستاں دے کول اور انہاں نوں ویکھنا ہے کہ روزے جیہڑے رمضان المبارک دے جیہڑے روزے نیں، اوہ کس طریقے دے نال جناب اوہ گزار رہے نیں۔ میں پہنچیا بھائی شہنشاہ نقابت، ساڈے پیارے ویر، ساڈے سجن، ساڈے بیلی بھائی سرفراز انجم صاحب کول۔ انہاں دے ڈیرے تے اسی کھلوتے ہاں جناب۔ تہانوں اسی ماحول وی وکھا دینے ہاں جناب، تہانوں ماحول وی وکھا دینے ہاں کہ ایہہ اسی کیہڑے ماحول وچ کھلوتے ہاں۔ اک خوبصورت ماحول ہے جناب، اور اتفاق انج ہویا کہ اوتھے بھائی محمد منشا قادری صاحب اور بھائی غلام فرید بھٹی صاحب تے بھائی شہنشاہ نقابت سرفراز انجم صاحب جناب موجود ہن۔ اوتھے جناب میں تے ریاض ارم تے کبیرے ساحر جناب کیمرے چک کے انہاں تکر پہنچ گئے ہاں۔ اوہ اپنے روزے دا جیہڑا ٹائم ہے، اوہ کتھے گزار رہے ہن۔ ایہہ جیہڑا تسی ماحول ویکھدے پئے ہو، ایہہ جیہڑے انار ویکھدے پئے ہو، ایہہ سرفراز دا جناب رقبہ ہے۔ ایہہ انہاں دا اپنا ایہہ زمین ہے۔ انہاں نے جی کنک وڈھی ہوئی، نال اوہ پاہرا وی دے رہے نیں۔ تے جناب انہاں نے اک چھوٹی جیہی مسجد دا اک تھڑا بنایا ہویا ہے، اہتمام کیتا ہویا، جیہدے اتے کھڑے ہو کے جناب اوہ اپنا ایتھے روزے the time, ایہہ تھلے دری ویکھو جناب، ایہہ سبز جیہڑی دری ویکھ رہے ہو، ایہدے اتے جناب اوہ بیٹھ کے سرکار دی نعتاں پڑھ رہے ہن۔ اور روزے دی جیہڑی تلخی ہوندی ہے اس ٹائم، ایہہ ہن غالباً ٹائم جیہڑا ہے، ایہہ 4 توں 4:30 the time ہے جناب۔ 4:30 وجے فیر پتہ لگدا ہوندا ہے کہ روزے دی کنی کو تلخی ہوندی ہے۔ اور بھائی محمد منشا قادری صاحب وی انہاں دے نال موجود ہن، کیونکہ انہاں دی پکی جوڑی ہے، پکے ایہہ سکے سجن ہن جناب۔ اینج آکھ لو، سرفراز، ایہہ پنجابی سوانج جیہڑا پروگرام ہے، اوہدے وچ جناب میں چاہیا کہ انہاں نوں اج لے کے آئیے۔ میں جانا چاہ رہیا سرفراز انجم صاحب دی طرف، انہاں کولوں انہاں دے خیالات پچھنے نیں۔ اس توں پہلے تہانوں اسی سائیڈاں دا ذرا ماحول وکھا لئیے۔ ایہہ جی ساڈے تسی ویکھدے پئے ہو، ایہہ جیہڑے بچے کھلوتے نیں، ایہہ وی بھائی سرفراز دے بچے ہی نیں۔ اور ایہہ جیہڑے تسی ویکھدے پئے ہو، تھوڑا جیہا ایہنوں وڈا کرو، زوم کر کے تہانوں اگر میں وکھا سکاں، میرا کیمرے مین تہانوں وکھاوے زوم کر کے۔ بھائی سرفراز انجم دی ایہہ زمین ہے۔ ایہہ ولاگنگ جیہڑی ہے، ایہہ اج دی جیہڑی ولاگنگ ہے پنجابی سوانج نمبر 4، ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ جیہڑا سارا ماحول ہے، انار لگے ہوئے نیں جناب ایتھے بڑے خوبصورت۔ اور سانوں انگور کافی دناں توں بعد اج سانوں ویکھن نوں انگور وی ملے۔ ایہہ پچھلی سائیڈ تے جناب انگور نیں، تہانوں میرا کیمرہ اگر انگور وکھا سکے تے کچے انگور نیں، اوہ لومبڑی والے انگور نہیں نیں جنہوں آکھدے نیں کہ انگور کھٹے نیں، اوہ کھٹے انگور والے نہیں نیں جناب۔ ایہہ انگور بعد وچ مٹھے وی ہو جاندے ہوندے نیں۔ تے میں جناب جی، نال انگوراں دے نم وی۔ ایہہ ویکھو جناب، انار نوں پٹنا نہیں۔ ایہہ جناب، ایہہ انار ویکھو۔ ایہہ پنجابی وسیب، پنجابی سوانج، اج دا جیہڑا ساڈا سوانج ہے، تہانوں چنگا لگے گا۔ جناب، آؤ چلنے آں سرفراز انجم دی طرف، انہاں کول پچھیے کہ انہاں دے روزے کیویں گزر رہے نیں اور اوہ اپنی زمین دے وچ جناب کنک خود وڈھی ہے یا کہ لاویاں کول وڈھائی ہے۔ سرفراز انجم نقیب محفل توں ہٹ کے جناب بڑے وڈے زمیندار وی نیں اور ایہہ جیہڑی نقابت ہے، ایہہ شعبہ انہاں دا شوق ہے اور زمیندار انہاں دا جناب پیشہ کاروبار ہے۔ اور زمیندار نیں، کوئی 8 کے 12 کلے زمین وی ہے۔ انہاں دے مربعے، اسی جنہوں ڈھاری سدنے آں، جنہوں جناب ڈیرا سدنے آں، انہاں دے ڈیرے تے اسی آں اور ڈیرے تے انہاں نے اک اپنا ماحول بنایا ہویا۔ جناب، مجھاں جیہڑیاں نیں، ایہہ تہانوں اسی وکھا دینے آں بعد وچ تہانوں جناب، ایہہ تسی گاہے بگاہے ویکھدے چلو گے انہاں دا ماحول، ایہہ انہاں دا جیہڑا رستہ ہے جناب، ایہہ وی تہانوں وکھاواں گے، انہاں دا ڈیرا وکھاواں گے۔ فیر اساں سرفراز دے جانا ہے گھر تکر، کیونکہ اوتھے جا کے روزہ افطاری دا اوتھے ہونا ہے ساڈا اہتمام۔ اس توں بعد جناب پنجابی سوانج نوں سبسکرائب کرنا۔ آؤ سرفراز نال گل بات کریے جناب۔ السلام علیکم سرفراز بھائی، کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، تے بڑے ماحول جناب، بڑی رونقاں لائیاں ہوئیاں نیں، انار تے ایتھے تسی اپنا روزہ گزار رہے ہو۔ تے اج تسی پنجابی سوانج نمبر 4 وچ ہو، تے کوئی ناظرین نوں کوئی میسج دینا چاہ رہے ہو یا کوئی گل بات انہاں نال کرنا چاہ رہے ہو؟ پنجابی پروگرام ہے ساڈا، تے انہاں نال جناب مخاطب ہو کے تے تسی گل بات کرو جناب۔ گل ہے جی، اللہ نے پہلی دوبارہ اک واری سانوں روزے رکھن دا موقع دتا ہے جی، جی، ماشاءاللہ۔ زندگی دے اندر۔ تے موقع گوانا نہیں چاہیدا۔ کرونا دی وجہ نال اسی ویسے وی ہن کم دھندے توں اک واری فارغ ہاں۔ فارغ ہاں، بالکل۔ تے اس وقت توں فائدہ اٹھانا چاہیدا ہے۔ باقی بچیاں نوں جیہڑا الحمدللہ انہاں دی صحیح تربیت کرو گھراں دے وچ رہ کے۔ بالکل۔ انہاں نوں نماز دا حکم دیو، اس توں بعد جناب روزے رکھو، نماز پنج ٹائم پڑھو تے اپنا اچھا وقت گزارو۔ تے مہربانی ہے بھائی خضر صاحب دی کہ جیہڑے ساہیوال ساڈے کول تشریف لے کے آئے۔ تسی، اچھا، مربعے آ تے ستے پئے ہو جناب؟ بس جی، مڑ ایتھے میں کبھی تے پنڈ چ بجلی کوئی نہیں یا کہ ویسے شوقیہ طور تے؟ بجلی ہے جی، ویسے دل کیتا بھئی اپنے ڈیرے تے جائیے، اپنی فصلاں نوں ویکھیے۔ اچھا، ساڈے نال ویکھ لو، اتفاق وچ ملن اسی خصوصی طور تے تہانوں آئے ہاں اور ساڈی ملاقات جناب حاجی منشا قادری صاحب، جیہڑے کہ ملک پاکستان دے عظیم ثنا خوان نیں، اور بھائی غلام فرید بھٹی صاحب، ایہناں نال ساڈی ملاقات ہو گئی۔ ایہہ سہیلیاں ایسیاں نیں، سٹیج تے وی اکٹھے ہوندے نیں۔ سرفراز انجم صاحب، بھائی محمد منشا قادری صاحب اور بھائی غلام فرید بھٹی صاحب، ایہہ جناب سارے سٹیج تے اکٹھے ہوندے نیں۔ تے میں آکھیا بھئی اج میں گاہے بگاہے، ہو سکدا اے کہ اگلا نمبر جناب تہاڈا ہووے۔ کوئی وی ثنا خوان سانوں ویکھ رہیا تے ہو سکدا اے اسی اسے طریقے دے نال جس طریقے بھائی سرفراز کول اسی آئے آں، ہو سکدا اے جناب تہاڈے تے وی چھاپا ہووے کہ تسی اپنے آپ نوں ایکٹو رکھنا۔ محمد علی خضر نے نعت خواں کسے نوں چھڈنا نہیں جے۔ پنجابی سانجھ وچ ساریاں نے نعت خواں نے آنا اے۔ اور ایہہ نقیب محفل نیں، شہنشاہ نقابت نیں، نقابت ایہناں دا جناب شوق اے اور زمیندارہ ایہناں دا شعبہ اے۔ آؤ چلیے جناب بھائی محمد منشا قادری صاحب کول، اوہناں نال گل بات وی کریے اور اوہناں کول اک کلام وی سن لئیے جناب پنجابی سانجھ دے وچ۔ پہلے وی پنجابی سانجھ نمبر 2 وچ وی منشا قادری صاحب آئے ہن، لیکن اج اچانک طور تے سانوں رستے تے مل گئے اور اساں سوچیا کہ اس حسین جیہڑا منظر اے، اس توں فائدہ حاصل کرنا چاہیدا اے۔ اس توں بعد بھائی غلام فرید نال وی گل بات کرنے، اوہناں کول نال سوال دعا سلام کرنے۔ السلام علیکم بھائی محمد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، تہاڈیاں بڑیاں رونقاں لگیاں ہوئیاں نیں ماشاءاللہ، بھائی سرفراز اور بھائی غلام فرید صاحب۔ تے تسی انار میں جیہڑے نیں نا، ایہہ ویکھے، مینوں کافی دناں توں بعد ویکھن نوں ملے نیں جناب، ایہہ انار۔ تے تسی اتھے بڑیاں رونقاں لائیاں ہوئیاں نیں۔ تے عوام نوں کی آکھنا چاہسو پنجابی سانجھ نمبر 4 وچ؟ میں عوام نوں ایہو ہی کہنا چاہواں گا جی کہ ماہ رمضان دا اللہ تبارک تعالیٰ نے اک واری فیر سانوں موقع دتا اے عبادت کرن واسطے۔ تے اس زندگی دا کی پتہ کہ مینوں اوہ جملہ فیر یاد آیا کہ چراغوں سے نہ پوچھو کہ باقی تیل کتنا ہے۔ تیل کتنا ہے، ہاں، ہاں۔ نہ ہی سانسوں سے پوچھو کہ باقی کھیل کتنا ہے۔ کتنا ہے بھائی، واہ۔ پوچھنا ہے تو کفن میں سوئے ہوئے انسانوں سے پوچھو۔ عمل ہو زندگی میں تو کفن میں چین کتنا ہے۔ بھائی واہ۔ عمل ہو زندگی میں تو کفن میں چین کتنا ہے۔ مینوں اک دوست نے چولستان توں، اوہناں نے اک جملہ لکھ کے دتا سی کہ تھئے رب سائیں دا احسان آ گئے۔ واہ۔ بن رحمت دا باران آ گئے۔ کیا کہنے۔ گھن بخشش دا سامان آ گئے۔ توں مظہر چھوڑ برائیاں کوں، رکھ روزے ماہ رمضان آ گئے۔ بھائی اچھا، اچھا، سانوں طرز نال وی دو شعر جیہڑے نیں، اوہ سانوں جناب سناؤ۔ کیا کہنے۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ بھائی اچھا ہے، کیا کہنے۔ کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ کیا کہنے۔ کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھاں ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ ایتھے بندیا پروہنا اے توں آیا، پروہنیاں نوں جانا پیندا اے۔ کیا کہنے، کیا کہنے۔ کسے وی نہیں پکا ڈیرا لایا، پروہنیاں نوں جانا بھائی واہ، کیا کہنے۔ کلا آیا دنیا تے۔ بھائی واہ، کیا کہنے۔ کلے جانا کلیاں، اکھاں میٹ کے توں ٹر جانا جھلیا۔ تیرے عملاں نے رہنا اے بقایا، پروہنیاں نوں جانا پیندا اے۔ تینوں کندھا دے کے ٹورنا جہان نے۔ ایہہ ٹھوس پنجابی۔ جی، ایہہ کنے نمبر سوانج اے؟ ایہہ سوانج نمبر 4 اے۔ سوانج نمبر 4 دے اندر ٹھوس پنجابی زبان کہ تینوں کندھا دے کے ٹورنا جہان نے، تینوں کندھا دے کے ٹورنا جہان نے۔ مٹی تھلے آنا تیرے ایس اچی شان نے، اک دن چھڈنے سب سنجے ویہڑے، بہتا چر نہیں رہنا، 24 جیڑھے رہنا اے پکایا، پرونیاں نوں جانا پیندا اے۔ ککھ مٹی دیا باویا غور کر کے، کیہڑی جگہ تے تیرا خمیر ہونا۔ جانا۔ جنوں ایویں سنگاردا پھریں مورت، رل مٹی چ تیرا شریر جانا۔ تے اوتھے ہونا نہیں کسے دا لحاظ نہیں، اوتھے بادشاہ، اوتھے فقیر جانا۔ خالی ہتھ آس تک اندر، خالی ہتھ توں ایتھوں اخیر جانا۔ تیرا کجھ وی نہیں دنیا تے پیاریا، دس کیہڑی گلوں من ایتھے توں ماریا۔ بھائی واہ۔ تینوں کسے وی نہیں ایہہ سمجھایا، پرونیاں نوں جانا پیندا اے کہ آخر مرنا اے، موت نے چھڈنا نہیں۔ بے شک، کیا کہنے۔ یارا کسے لئی مرے تے تاں جانا، پیڑ اپنی نوں پیڑ سمجھنا اے، پیڑ کسے دی جرے تے تاں۔ تیرے کلے دا ٹرنا بہادری نہیں، لے کے ڈبے نوں تردے تاں جانا، لے کے ڈبے نوں تردے تاں جانا۔ تیرا کجھ وی نہیں دنیا تے پیاریا، دس کیہڑی گلوں من ایتھے توں ماریا۔ تینوں کسے وی نہیں ایہہ سمجھایا، پرونیاں نوں جانا پیندا اے کہ لد گئے نیں دلدار دلاں دے اتے وطنوں چک مہاراں۔ بہت اچھا جی، بہت اچھا۔ لد گئے نیں دلدار دلاں دے اتے وطنوں چک مہاراں۔ اجڑی وستی مینوں نظریں آوے تے کنڈ دتی جد یاراں۔ چنگی مندی سجناں کولوں کئی واری ہو جاندی، چنگی مندی سجناں کولوں او کئی واری ہو جاندی، یار یاراں دا گلہ نہیں کردے، او اصل پریت جنہاں دی۔ اچھا ہے۔ رب دی واہ واہ۔ اتے مل لے جاندی ماری، اس ملن نوں توں یاد کریسیں اتے روسیں عمراں ساری۔ لے یار حوالے رب دے۔ کیا کہنے ہیں بھائی منشا صاحب، کیا کہنے ہیں۔ اتے میلے چار دناں دے، لے یار حوالے رب دے، اتے میلے چار دناں دے۔ مبارک ہوسی، اتے جس دن پھیر ملاں گے۔ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے۔ اج اوہناں نے بازیاں ہاریاں نیں، جیہڑے ترسدے سن دید نوں دن راتیں۔ اج اوہناں نے واریاں ماریاں نیں۔ تے جدوں باغ وچ خدا نے وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نیں۔ محمد بوٹیا جھوٹا ہئی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ ارے لوک مینوں بہت اچھا۔ آن ڈرایا اج رات قبر دی کالی، پر میں سنیا اوتھے اوہنے آؤنا، جیہدے موڈھے کملی کالی۔ تیرا تیرا تے مولا ہر کوئی آکھے، تے میں وی آکھاں تیرا۔ تیرا تے مولا کجھ نہیں جانا، او کدی توں وی کہہ چھڈ میرا۔ سئیاں نال میں کھیڈن گئی ساں، او ٹٹ گئیاں میریاں ونگاں، ماں دی تاں ہور چڑھاندی، باپ کولوں میں سنگاں۔ کن لا لیا قبراں چ ڈیرا، تیرے باجھوں کون دنیا تے میرا۔ دلاسے اماں دین والیے، کن لا لیا قبراں چ ڈیرا، تیرے باجھوں کون دنیا تے میرا۔ دلاسے مینوں دین والیے، نی کانوں لا لیا قبراں چ ڈیرا۔ ویر ویراں دے دردی ہوندے، اتے ویر ویراں دیاں باہواں۔ باپ سراں دے تاج نیں ہوندے، اتے ماواں ٹھنڈیاں چھاواں۔ دلاسے مینوں دین والیے، کانوں لا لیا۔ جناب، کیا کہنے جناب، ساڈے پیارے ویر، ساڈے سجن، ساڈے بیلی، ساڈے متر جناب، بھائی منشا قادری صاحب اپنی خوبصورت جادو بھری آواز دے نال اج دے پروگرام نوں جناب سوہنا کر رہے ہن۔ پنجابی وسیب، سوانج نمبر 4 نوں۔ اور دوران نعت جناب اک دوست پنڈ دے وچ آواز سن کے نعت دی اور تشریف لے کے آئے۔ میں بھائی نال وی گل کرنا چاہساں کہ انہاں دا نام کی ہے اور انہاں نوں نعت نے کیویں کھچ کے لیاندا، اور انہاں نے اک 100 روپے دا جیہڑا نوٹ ہے نا جناب، اتنی محبت، اندروں محبت نے جناب جوش ماریا کہ 100 روپے دا نوٹ جیہڑا ہے جناب، ایہہ ویکھو، تہانوں میں وکھا سکنا، انہاں نے قادری صاحب نوں آ کے جناب بطور تحفہ عطا فرمایا۔ او بھائی صاحب ایہہ سامنے میرے کھلوتے نیں، میں انہاں کولوں انہاں دا نام پچھنا اور تسی وی جناب پنجابی وسیب وچ انہاں نوں ویکھ۔ بھائی صاحب، کی ہے نا نام تہاڈا؟ تے کیویں تسی فیر آواز سن پہنچ گئے؟ آواز سن کے۔ اچھا، تے ایہہ 100 روپے، ہن تے کرونا وی ہے تے حکومت تے ویسے وی پیسے نہیں دے رہی لوکاں نوں، تے 100 روپے۔ جی، کیا کہنے جناب۔ اچھا جی، آکھدے پئے نیں میں محبت نال اگر بھائی کول ایہہ شاید ہو سکدا جے وی 100 ہی ہووے، اگر زیادہ وی ہوندے تے کڈھ کے دے دیندے، کیونکہ سرکار دا نام ہی ایسا ہے۔ ایہہ چھوٹے چھوٹے جیہڑے تسی بچے ویکھدے پئے او، ایہہ جناب جدوں دا پروگرام شروع ہویا ہے، اودوں دے جناب ایہہ کھلوتے نیں۔ ایہہ بھائی سرفراز دا بچہ ہے جیہڑا ایہہ تسی ویکھدے پئے او، ایہہ سرفراز انجم، جیہڑے شہنشاہ نقابت جناب، جنہاں نوں اسی چھاپا مارن واسطے آئے سی۔ بلکہ نا، جیویں گل یاد آ گئی تے 100 روپیہ نہ دتا، میں اک جگہ تے پچھے مہمان گیا تے ایویں نعت پڑھن لگ پیا۔ تے اوہ نہیں، کنک دی بریاں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اک بندہ آیا، یقین کرو، اوہنے آکھیا، "قاضی صاحب، دو بریاں لے جاؤ تسی۔" دو پنڈاں۔ دو پنڈاں۔ جی، کیا کہنے جناب قاری صاحب، بڑی سوہنی تسی گل۔ اچھا، جیہڑے عاشق لوک نیں، جیہڑے سرکار نال محبت کردے نیں، جیہڑے سرکار نال محبت کردے نیں جناب، اوہ تسی بریاں دی گل پئے کردے او تے جان تک لٹا دیندے نیں جناب۔ جے تسی ویکھو، حضرت سیدنا بلال، تسی تاریخ ویکھو، جیہڑے سرکار نال محبت کردے، سارا کجھ لٹا وی دیندے ہوندے نیں۔ تے جناب، پنجابی سوانج تہانوں اچھا لگا ہوئے گا، ذرا سوانج لما ہو گیا، ہو سکدا جناب تہانوں ایہہ پروگرام اچھا لگا ہوئے۔ ایہہ ساڈا سوانج جے۔ اگلا جناب، ہو سکدا ہے کہ میں، جی، میں ایہہ دوسرے ولاگ وچ کراں۔ جناب، ایہہ ہو سکدا ہے نعت خوان جیہڑے سندے پئے او، جیہڑے ویکھدے پئے او، اگلا نمبر تہاڈا ہووے، ٹائٹ رہنا جناب، محمد علی خضر تہاڈے تک پہنچ جانا جناب۔ تساں سانوں میں لکن نہیں جے دینا۔ جس طریقے بھائی محمد منشا قادری، بھائی سرفراز انجم، بھائی غلام فرید نوں اسی بیٹھے ہوئے، ایہہ جناب، ایہہ اکٹھے، ایہناں دی جوڑی اکٹھی اسی، ایہہ پکا سانوں پتہ لگ گیا جناب، اسی دو دفعہ آئے ہاں، ایہہ جوڑی سانوں اکٹھی ملدی ہوندی۔ اس طریقے جناب اگلا نمبر تہاڈا ہو سکدا ہے۔ پنجابی وسیب نوں سبسکرائب کر لینا، چینل نوں جناب دوسریاں تک شیئر کرنا اور لائک کرنا نہ بھولنا۔ اگر پروگرام ولاگ اچھا لگا ہووے تو تھلے کمنٹ وچ لکھ دینا۔ سوانج نمبر 4، انشاءاللہ تعالیٰ ملدے ہاں کسے ہور سوانج دے وچ۔ اجازت دیو اپنے محمد علی خضر بھائی نوں، تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔